بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال نیں میرے بھیناں بھائیاں؟ امید کرنا تسی ٹھیک ہوسو تے الحمدللہ تہاڈی دعاواں نال ٹھیک ٹھاک ہیں۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو، خوش رہو، آباد رہو، ہسدے مسکراندے رہو، ساڈی دعاواں ہمیشہ تہاڈے نال نیں۔ ہاں جی، تے اج جو ہے نا، ایہہ جو ساڈا گٹر ہا، ایندا ایہہ پائپ جو ہا، اوہ لیک ہو گیا اس جگہ توں، مطلب ایہہ ایتھوں، ایہہ ویکھو ایہہ۔ تے عیسائی توں صاف کروایا ایہہ گٹر وی تے اگلا وی، جیندے وچ اوہ ویکھو کھمبے دے کول، اوتھے اوندے وچ پانی جاندا، اوتھوں پانی بیک آون لگ گیا تے ایتھوں پانی نکلن لگ گیا۔ ایہہ نال مطلب ہمسایاں دی کندھ نوں ساری نوں سیم پے گئی ہے۔ اس وجہ توں مجبوراً سانوں ایہہ جو ہے نا، ایہہ پائپ جیہا کڈھنا پے گیا گٹر دے وچوں، ایہہ پائپ بند کرنا ہے ہن اسی۔ تے باجی ہوری میرے نال نیں اس ٹائم۔ سانوں تے بڑی مصیبت تے ذلالت بن گئی ہے اج، اس وجہ توں محنت مزدوری تے وی کوئی نہیں گئے آں۔ تے فی الحال اللہ نوں یاد کر کے لگے ہوئے آں۔ اگے باجی تے میں ایہہ سارا پٹیا ہے، پٹ کے تے ہن اوہ اگوں پائپ کٹیا ہے، کٹ کے اوتھوں بند کیتا ہے۔ تے فی الحال ہن ایتھوں مطلب توڑ کے پائپ تے ادھوں گٹر دے اندرلی سائیڈ توں وی بند کرنا ہے تے ایتھوں باہرلی سائیڈ توں وی بند کرنا ہے، تاکہ جو ایدے والا پانی ہے نا، اوہ بیک نہ آوے تے ایدے والا پانی جو ہے اوہ انج نہ جاوے۔ تے فی الحال ایتھوں اگوں زمین بڑی سخت آہی، اساں ایہہ پائپ کڈھنا ہا پر ہن نہیں نکلیا مجبوری تحت ساڈے کولوں، کیونکہ ایہہ ہے ویکھو نا جگہ جگہ توں ٹٹ گیا ہے۔ تے ایندے ٹٹن دی وجہ توں ایہہ ویکھو دیوار دے نال توڑ تک ہی سیم چڑھی پئی، اوہ نت روز آ جاندے ہن اڑاما دیون۔ اس وجہ توں مڑ اسی سوچیا بھئی چلو ایہہ ساری مصیبت تے جھنجھٹ ہی مکائیے۔ تے تاں دی وجہ توں مڑ اسی دعا ایہہ سارا سسٹم کیتا ہے۔ السلام علیکم، کی حال چال نیں میرے بھیناں بھائیاں؟ امید کرنا ہے کہ تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ، اسی ٹھیک ٹھاک ہاں۔ اج سانوں کافی مشکل بنی کھڑی، اک گرمی اتنی ہے، اک جگہ بڑی پکی، پٹ پٹ کے اس تے تھکے پئے۔ فیر ایہہ سوچیا کہ اینوں ایتھے بند کر دینے، ایندے اتے چلو پیسے بھر کے تے نواں پائپ پا لینے۔ بڑی مشکل ہو گئی ہے کل سانوں۔ ہاں جی، تے فی الحال جو ہے نا، اتنے پیسے وی ساڈے کول کوئی نہیں ہن کہ اسی ایہہ مطلب بنا لئیے۔ پر اللہ نوں یاد کر کے اک واری انہاں دا ایہہ جھنجھٹ مکایا ہے بھئی جیہڑا اوہ بار بار اڑاما لے کے آ جاندے نیں نا، اس توں جان چھڑائی۔ اس وجہ توں اسی جو ہے نا، ایہہ سارا سسٹم پہلے فی الحال بند کردے پئے ہاں۔ تے انشاءاللہ اللہ پاک گنجائش دیسی تے فیر اللہ نوں یاد کر کے تے ایتھے اتوں پائپ پا کے ہن ایتھے تھلے زمین تے نہیں پانا، جیویں کہ انہاں ایہہ ویکھو ایہہ پایا ہویا نا نال نال پائپ۔ انشاءاللہ ہن اتھوں اسی وی اچا ہی کر کے پائپ انج پساں، اتوں لیا کے تے اوہ سامنے گٹر وچ سٹ دیساں۔ تے ایہہ ویکھو، ایہہ جی پائپ جیہڑا ہا نا، ایدوں وی کٹ دتا ہے، ایدوں وی کٹ کے تے ایہہ وچ کنکریٹ بھر دتی، کنکریٹ بھر کے تے اتے مٹھا سوڈا پایا ہے تاکہ ایہہ جو ہے نا پانی لیک نہ کرے یا مطلب ہور ہن اس توں بعد کوئی مسئلہ نہ بنے۔ تے فی الحال ہن ایہہ اقرا فاطمہ وی ساڈے کول آ گئی ہے جی، ایہہ تنگ کردی ویندی سانوں دینہہ دا ہی۔ جس ٹائم the کم کرن لگے آں، صرف ایہہ تنگ ہی کری جاندی، ہور اینوں کوئی کم نہیں۔ ہٹ بیٹا۔ تے ایہہ میری کانڈی پئی ہے، نال مٹھا سوڈا وی پیا ہے تے ایہہ کنکریٹ بنی ہوئی پئی ہے۔ اللہ دا شکر ہے کہ اتنا اک تے میں خود ہی کر لینا جتنا کہ کم ہے، تے جے مثال دی گل نہ کر سکدا تے ایندی وجہ توں وی سانوں مستری لانا پونا۔ جی تے ہن جو ہے نا، ایہہ ادوں گٹر دی وی باہرلی سائیڈ بند کر دتی بھئی جیہڑا اندرلا پانی اوہ باہر نہ آوے، تے ادوں ایہہ پائپ وی بند کر دتا بھئی ادھرلا پانی جو ہے نا اوہ اس پاسے نہ جاوے۔ ہاں جی، تے فی الحال اللہ کیتا ایہہ مسئلہ حل ہویا۔ ہن ایندے خشک ہون دا انتظار کرنے آں۔ خشک ہون توں بعد جو ایہہ سائیڈ ہے نا، ایہہ کیری وغیرہ تے مٹی شٹی چا کے تے ایندے اتے پا دیساں۔ اک تے ایہہ جگہ خالی ہو جاسی، بعد وچ اینوں ایہہ باہروں پلستر کر لیساں تے ایندی مضبوطی ہو جاسی۔ تے اس توں بعد اوہ تے اللہ کیتا ہنے تھوڑی دیر تک خشک ہو جاندا ہے تے اوندے اتے وی مٹی وغیرہ پا دیساں۔ تے ایہہ جو پائپ ہے نا سارا، ایندے اتے ایہہ جیہڑی مٹی پٹی، ایہہ وی چا کے تے دوبارہ ایندے اتے پا دیساں، مطلب ایہہ پائپ وی وچوں لکا دیساں۔ ہاں جی، تے ہن جو ہے نا، ایہہ ریت تے بجری میں اکٹھی کر لئی، نال ایہہ پیا جی سیمنٹ دا پونا اک بٹھل۔ تے ایہہ ہن میں مکس کرنی، حل کرنی۔ ایہہ خالہ ہوری بیٹھے نیں، امی تے بھائی اج گئے نیں میری بیگم صاحب نوں لبھن۔ اوہ انہاں آکھیا بھئی توں ایہہ کم سنبھال تے اسی لے آنے آں تیری بیگم نوں۔ ایہہ پئے نیں جی روڑے، اگے روڑی کٹی ہے، روڑی کٹ کے تے ایندے وچ پائی ہے، ویکھو ایہہ تھلے دے۔ ایندے اتے ہن کنکریٹ پا کے اینوں اچا کرساں، کیونکہ پائپ ہن اچا پانا ہے نا، اس وجہ توں ایندا بیڈ والا لیول we تھلڑا اچا ہونا چاہیدا۔ ہن اینوں تھلیوں کنکریٹ پا کے تے اکو جیہا کرنا۔ ہاں جی، تے اللہ کیتا ہے تے میں ایہہ بیڈ بنا دتا ہے جی ایندا گٹر دا۔ ایہہ ویکھو تھلڑی سائیڈ توں کنکریٹ وغیرہ پا دتی تے پا کے اکو جیہا کر چھڈیا ہے۔ تے نال ایہہ جو پچھلی سائیڈ آہی نا، ہائی تے ویسے آزاد ہی پئی، ایندے وچ پانی وغیرہ کوئی نہیں ہوندا۔ ایندے وچ وی ایہہ روڑے پا کے تے اتے کنکریٹ پا دتی، کیونکہ ایندی وجہ توں وی ایہہ سیم پرلی سائیڈ تے ایہہ انہاں دی کوٹھی نوں جا کے لگدی ہے نا۔ تے او اللہ رکھا ہن جو ہے نا او مٹی پا رہیا پیپ دے اُتے، بھئی ہو سکدا ہے بارش ہی آ جاوے تے مڑ ایہہ نہ ہووے جو انہاں دا مڑ نقصان ہووے۔ اگے ہی انہاں سانوں تناں چواں واری ایہہ گل کیتی ہے کہ ساڈا 25-30 لکھ روپیہ اس کوٹھی تے لگا ہویا ہے۔ اگر ساڈا نقصان ہو گیا تے تھوڑا جیہا وی نقصان ہو گیا تے کوٹھی تہاڈے ذمے ہے، اساں تہاڈے کول پیسے لینے نیں۔ اساں ایہہ نہیں ویکھنا جی تسی غریب نے یا امیر ہی نے۔ فی الحال تے ساڈے کول مطلب ہے جو اگلی ہے نا، اگلا مکان ساڈا، ایہہ وی اپنے ناں نہیں کرایا گیا چواں مرلیاں دا، اللہ خیر کرسی۔ تے ہالے تک ساڈے کول ایہہ وی ناں نہیں ہویا، دو تن قسطاں وی رہندیاں نیں ہالے۔ تے اللہ کرسی، دیسی رب گنجائش۔ مڑ ناں وی لوا لینا، ایندی زیادہ پریشانی ہے، کیونکہ ایندی وجہ توں بار بار آ کے دھمکی دیندے نیں کہ ساڈا مکان ڈِگ پیا تے 25-30 لکھ دا انہاں دا مکان ہے، تہاڈے ذمے آ جاسی۔ چلو، ایہہ رب دا احسان ہویا، ایندے وچ پانی باہر وکی بوٹی رکھساں۔ ہاں جی۔ تے مڑ جدوں اللہ دتا اودوں پیپ ہی پا لساں۔ ہاں جی، فی الحال تے اللہ کیتا ہے تے ایہہ مڑ استعمال دے، ہاں جی، استعمال دے قابل تے ہو گیا۔ برتن وغیرہ یا کپڑے وغیرہ دھو لئے تے سودی چ پانی باہر ڈول دتا۔ مڑ جدوں رب گنجائش دتی، ایتھوں پیپ ایتھوں اچا کر کے پا لیساں۔ ایتھے تھوڑا جیہا اچا پیپ پا لیساں تے انج نوں ڈھال بنا کے پیپ لیول نال تے او اوتھے گٹر وچ پانی سٹ دیساں۔ تے ایہہ اللہ رکھا جو ہے نا، پیپ دے اُتے مٹی پا رہیا ہے، اکو جیہی کر کے پاویں اللہ رکھا۔ تے اللہ کیتا ایدوں تاں ہن مطلب کم مک گیا ساڈا۔ ایہہ تھوڑے جیہے خشک ہو جاندے نیں تے ایہہ مٹی وغیرہ یا ایہہ سارا کجھ ایندے اُتے سٹ کے تے مڑ اس جگہ دا وی کوئی کرنے آں پکا انتظام، بھئی ایتھوں وی سیم دوبارہ نہ پے۔ میرے گئے نیں، او وی نہیں ہالے آئے، مینوں تاں انہاں دی پریشانی ہے، نہ اوتھے کوئی لڑائی جھگڑا نہ ہو جائے۔ کوئی نہیں باجی، اللہ وارث ہے، مڑ ہن کسے نہ کسے پاسے تے گل آنی ہے نا۔ چنگی گل ہے جے آپ دی مرضی نال ہس رسائی نال گھر چ گھلن، ڈرامے بازی بناون دی یا لڑائی بناون دی لوڑ کیہڑی؟ اللہ چنگی کرسی۔ انہاں دے ذہن باجی، انہاں نال جے گل چھڑی انہیں تے گھر ایسوں آ دا، بچے وی ایسوں، کوئی مسئلہ ہی نہیں، کوئی گل بات نہیں کرنے آں۔ ایہہ جی میری بیگم صاحب بارے باجی ہوری گل کر رہے نیں کہ او بیگم صاحب نوں لون امی تے بھائی ہوری گئے ہوئے نیں نا صبح دے، تے ہالے تک او واپس نہیں آئے۔ اس پر پئی آہندی بھئی مینوں بڑی پریشانی ہے کہ ہو سکدا ہے اوتھے لڑ جھگڑ ہی نہ پئے ہوون۔ کوئی نہیں، اللہ پاک خیر کرسی۔ مڑ جو جویں انہاں کر سٹی یا جو انہاں نوں منظور ہوئی تے مڑ سانوں وی منظور ہی ہے۔ تے آپاں اج دا ولاگ ایتھے ختم کرنے آں۔ انشاءاللہ العظیم اگر زندگی رہی تے فیر ملاقات ہوسی۔ خدا حافظ۔